زندگی آپ کے قدموں میں گزاری ساری، رب کی توحید محمد کی رسالت کے لیے، رب کی توحید محمد کی رسالت کے لیے، دی وہ ہر چیز جو تھی جان سے پیاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، غار میں دیکھ کے صدیق کو دنیا نے کہا، تجھ پہ قربان دو عالم کی ہے یاری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، مجھ کو تابش ہے صحابہ کی محبت کا نشہ، ہم کو تابش ہے صحابہ کی محبت کا نشہ، اب بھلا کیسے یہ اترے گی خماری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری، عمر آقا پہ صحابہ نے ہے باری ساری، زندگی آپ کے قدموں میں گزاری ساری۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج دی عظیم و شان کانفرنس مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے شہین و شہباز تمام احباب دی کاوش اللہ تعالیٰ اپنی بارگاہ عالیہ قبول فرما لے، بالخصوص پیکر اخلاص مجاہد اسلام محترم بھائی حافظ فیصل افضل شیخ صاحب حفظہ اللہ، محترم بھائی زین العابدین علوی حفظہ اللہ، اللہ تمام دی محبت کو قبول فرمائے۔ حضرات ذی وقار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، وہ عظیم ہستیاں نے جنہاں دیاں قربانیاں دی وجہ کر کے ساڑھے کل دین اسلام پہنچے، اور یہ بات یاد رکھو، جتنے دشمنان صحابہ نے صحابہ کرام تے اعتراض کرنے والے، صحابہ کرام تے تبرہ بولن والے، انہاں لوگاں دا مشن، انہاں لوگاں دا مقصد صرف صحابہ تے تنقید کرنا نہیں ہے، یہ یاد رکھو انہاں لوگاں دا مقصد صحابہ اکرام تے انظام تراشی کرن دا، اصل انہاں دا مقصد ہے دین اسلام نو بدنام کرنا، کیونکہ صحابہ اسلام دے راوی نے، ساڑھے تک دین پہنچان والے لوگ نے، وگرنہ دو جملے اچ میری اس بات نو سمجھو، اگر انہاں لوگاں دا مقصد صحابہ اکرام تے کیچڑ اچھالنا ہوندا اور فقط صحابہ دی شخصیات نو تے انظام تراشی کرنا ہوندا، تے پھر صحابہ اکرام تے جڑے اعتراضات کیتے جاندے نے، ان اعتراضات دی آڑ اندر عقائد بدلن دا کی مقصد ہے؟ مثال دے طور تے انظام لگایا گیا کہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے بی بی نو باغ نہیں دیتا، تے اے دا کی مقصد ہے؟ اللہ اگر ایسا مان لیا جائے مثال دے طور تے بھی ایسا ہویا ہے تے ایدہ مقصد ہے ہرگز نہیں ہوتا کہ بندہ کلمہ ہی بدل لے، ایدہ مطلب تے کتے بھی نہیں بندا کہ بندہ پنجا نمازاں نو ہی تین کر دے، ایدہ مقصد تے کتے بندا ہی نہیں کہ بندہ اذان دے کلمات ہی بدل دے۔ لہذا اس بات نو سمجھو کہ دشمنان صحابہ جڑے نے او فقط صحابہ اکرام تے اعتراض نہیں کر دے، او صحابہ تے اعتراض اس وجہ کر کے کر دینے کہ دین اسلام دا چہرہ مس کیتا جائے، تے انشاءاللہ جدوں تک اہل ایمان زندہ نے اسی صحابہ دی عظمت تے آنچ نہیں آن گیا۔ صحابہ نے دین واسطے قربانیاں دیتیاں، آؤ ذرا توجہ کرے جے، غور کرے جے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، اللہ رب العالمین فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل
سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے او لوگ جڑے ایمان لے کے آئے، والذین آمنوا وہاجروا، ایمان لے آئے پھر اللہ دے رستے اندر ہجرت کیتی، وجاہدوا، اللہ دے رستے اندر جہاد کیتا۔ اللہ فرماندے نے وجاہدوا فی سبیل اللہ، ایمان لے آئے ہجرت کیتی، اللہ دے رستے اندر جہاد کیتا۔ والذین آووا ونصروا، پھر انہاں لوگاں دی نصرت کیتی، اہل ایمان دی مدد کرنے والے انصار جڑے مہاجرین دی نصرت کرنے والے۔ اللہ فرماندے نے او لوگ هم المؤمنون حقا، ایہی لوگ نے جڑے حقیقی مومن نے، ایہی لوگ نے جڑے سچے مومن نے، جنہاں اسلام واسطے قربانیاں پیش کیتیاں نے، جنہاں دین واسطے محنتاں کیتیاں نے، جنہاں دین واسطے مال و جان دے نذرانے پیش کیتے نے۔ اللہ فرماتے نے اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ ایسے لوگاں دے نال اللہ تعالی نے وعدہ کر لیا ہے، پتہ ہے کس بات دا؟ اللہ نے انہاں نال مغفرت دا وعدہ بھی کیتا ہے، اللہ نے انہاں نال رزق کریم دا وعدہ بھی کیتا ہے۔ حضرات محترم سیت کریمہ تو دو باتاں ساڈی سمجھ اندر آندیاں نے کہ میرے پیغمبر دے صحابہ جڑے ایمان لے کے آئے، پھر انہاں ہجرت کیتی، پھر اللہ دے رستے اندر جہاد کیتا، پھر مہاجرین نو جن انصار صحابہ نے پناہ دتیاں انہاں دی نصرت کیتی۔ اللہ فرماندے نے حقیقی مومن نے کی پتہ لگیا اپنے آپ نو مومن کہن والا مومن حقیقی نہیں ہو سکدا، مومن ہوئے جنوں اللہ مومن کہہ رہے نے کہ میرے پیغمبر دے صحابہ نو اللہ حقیقی مومن کہہ رہے نے، اللہ سچا مومن کہہ رہے نے۔ دوسرا جملہ کی سمجھ آیا، اللہ تعالی نے میرے پیغمبر دے صحابہ نال اللہ اکبر مغفرت دا وعدہ کر لیا ہے۔ اگر انہاں کول انسانی ناطے دے نال اللہ اکبر کوئی غلطیاں خطاواں ہو بھی گئیاں نے کہ اللہ تعالی فرماندے نے لہم مغفرۃ ورزق کریم، اسی انہاں نال مغفرت دا وعدہ کر لیا ہے، اسی انہاں دے صغیرہ گناہ بھی معاف کیتے، کبیرہ گناہ بھی معاف کیتے، اور رزق کریم دا وعدہ کر لیا ہے۔ اللہ اکبر حضرات محترم، لہذا صحابہ کرام تے اعتراض نہیں کرنے، صحابہ دیاں انہاں داستاناں نو یاد رکھنا ہے جنہاں صحابہ نے دین واسطے اپنی جاناں نے نذرانے پیش کیتے نے، محنتاں کیتیاں نے دین اسلام واسطے۔ صحابہ و عظیم ہستیاں نے جنہاں دے بارے اللہ رب العالمین فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ رب العالمین فرماندے نے او لوگ جنہاں نے کیا ساڈا رب اللہ ہے، پھر انہاں دی آزمائشاں دے پہاڑ توڑ دیتے گئے، بڑیاں پریشانیاں آئیاں، مگر اللہ فرماندے نے ثم استقاموا، انہاں استقامت اختیار کیتی، وہ ڈٹ گئے عقیدے تے۔ اللہ اکبر، انہاں نے عقیدے تے کوئی کمپرومائز نہیں کیتا۔ مولا کریم فرماندے نے تتنزل علیہم الملائکۃ الا تخافوا، ایسے لوگاں دے کول اللہ
اللہ دے نورانی فرشتے بشارتاں لے کے آندے نے خوشخبریاں لے کے آندے نے تواڈے واسطے کوئی خوف نہیں کوئی رنج و ملال نہیں کوئی غم نہیں بلکہ تواڈے واسطے جنت دیاں بشارتاں نے میرے پیغمبر دے صحابہ استقامت اختیار کرنے والے میرے پیغمبر دے صحابہ دکھاں تے مصیبتاں دے باوجود میرے نبی نال وفا کرنے والے صحابہ کون میرے پیغمبر دے یار نے توجہ کرے اجے غور کرے اجے اوے سونے دے یارا دی یاری کمال آقا دے یارا دی یاری کمال جگ تے نہ ملے دی جس دی مثال سونے دے یارا آقا دے یارا دی یاری کمال مدنی دے یارا چربی جو پگھلی کوئلے بھی بجھ گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کھا کھا کے مارا پنڈے بھی سوج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے کافر سی ظالم ظلماں چ رج گئے پھر بھی نہ کلمہ چھڈیا بلال آقا دے یارا مدنی دے یارا اللہ اکبر میں اپنی گل دا اینڈ کرن لگا وا مگر ایک پیغام دینا چاہنا وا میرے پیغمبر دے صحابہ و عظیم لوگ نے جنہاں اللہ دے دین واسطے اپنے تن من دھن قربان کیتے نے کدی صحابہ دی داستان نو سامنے رکھیا کر سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ عقیدہ توحید نو قبول کیتا میرے پیغمبر دی رسالت تے ایمان لے آئے مشرکین مکہ نے آپ نو گرفتار کر لے آئے تے مارنا شروع کر دیتا ہے آج تے اسی نکی نکی گل دیاں پریشانیاں تے دین تو ہٹ جانے ہاں پیچھے دوڑ جانے ہاں اعتراضات کرن لگ جانے ہاں کدی او منظر بھی اکھاں دے سامنے لے کے آیا کر جدوں حضرت بلال نو تپدے صحرا دے اندر لٹایا ہویا ہے آپ دے بدن تے ایک وزنی پتھر رکھیا ہویا ہے حضرت بلال رضی اللہ تعالی دی کمر نو رتھوں تھلوں ریت جلسا رہی ہے اُتے پتھر جڑا ہلن ڈپیا دیندا زخماں دے نال چور میرے بلال دا بدن ہے اللہ اکبر سیال کوٹیا غم دا ویلا ہوئے ساڈیاں اکھاں وچوں آنسو نکل دے نے اج میرے بلال دے بدن تے لگے ہوئے ایک ایک زخم دے وچوں خون دے آنسو نکل دے پے سن اللہ اکبر مگر حضرت بلال دی زبان تے اللہ دی وحدانیت دا ترانہ ہے رب دی توحید دا ترانہ ہے احد احد دے نعرے پہ آندے نے وہ منظر سامنے لے آؤ نا ریت جل ساری ہے کمر نو سینے تے پتھر رکھیا ہویا ہے زخماں نال چور بدنے مار کھا کھا کے حضرت بلال دا جسم تھکیا پیا ہے تے شدت دی گرمی پیندی پئی ہے تے دشمن سر تے تلوار لے کے نیدے لے کے کھڑے ہوئے نے تے کہندے نے بلال رب دی توحید دے نعرے مارنا ہے ساڈے لات دے نام دا نعرہ مار مناب دے نام دا نعرہ مار عزا تے حبل دے نام دا نعرہ مار بلال تینوں آزاد کر دیتا جائے گا بلال تیری جان بخش دیتی جائے گی ایک پاسے سیال کوٹیا بظاہری طور زندگی نظر آندی پئی ہے دوسرے پاسے موت نظر آندی پئی ہے میں کیوں نہ صحابہ دے ترانے گایا کراں میں کیوں نہ صحابہ دے دفاع وچ بولاں میں کیوں نہ صحابہ دی عظمت جگہ جگہ تے بیان کراں اج سانو لوگ کہندے نے تسی ہر جلسے اندر صحابہ دا دفاع قادلی کر دے جے صحابہ دی عظمت قادلی بیان کر دے جے پروفیسر عبدالرزاق ساجد صاحب تواڈی گفتگو دا عنوان دفاع صحابہ قاری احمد حسن ساجد صاحب تواڈی گفتگو دا عنوان دفاع صحابہ مولانا افضل شیخ صاحب تواڈی گفتگو دا عنوان دفاع صحابہ کانفرنس دا عنوان عظمت صحابہ گل کیے حضرات محترم میرے تے فرض صحابہ دا دفاع کرنا اللہ اکبر اج ملک پاکستان دے اندر ہر بندہ اپنی ملک دی فوج دا دفاع کردا ہے کادے لئی مینوں ہی اپنی فوج نال پیار ہے تانوں ہی اپنی فوج نال پیار ہے کادے لئی دفاع کر دیو اسی اپنی فوج دا دفاع اس واسطے کرنے ہاں کہ انہاں پاکستان دا دفاع کیتا ہے میں صحابہ دا دفاع کیوں نہ کراں جنہاں دین اسلام دا دفاع کیتا ہے میں نبی دے یاراں دے ترانے کیوں نہ پڑھاں
سیدنا حضرت بلال رضی اللہ تعالی عنہ سامنے موت نظر پی آندی ہے تے دشمن تلواراں لے کے کھلوتے نے کہندے نے بلال ایک بار ساڈے لات مناب دا نعرہ مار۔ حضرات محترم صحابی رسول دی عظمت نو سلام ہے، منظر تواڈے سامنے میں تے حضرت بلال نے پورے جسم دی قوت نو جمع کیتا ہے تے پتہ ہے کی فرماندے نے اللہ احد، اللہ کوئی ہے، میں جان دے دیواں مگر ایمان کدی نہ دیواں، امام تے کدی کمپرومائز نہ کرا۔ اللہ اکبر، سچ کیا رب دے قرآن نے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، اللہ اکبر، استقامت اختیار کرنے والے صحابہ۔ چلو محبت دی گل سناواں تے گل مکاواں۔ صحابہ دی عظمت سنامن ثواب، صحابہ دی عظمت سنامن ثواب، صحابہ دی عظمت سنامن ثواب، غلام صحابہ صدامن ثواب۔ ذرا ہاتھ چوک کے ہتھاں لہرا کے پیغام دینا دنیا والیاں نو، غلام صحابہ صدامن ثواب، نبی جی دے یاراں دی جتیاں دے تھلے، نبی جی دے یاراں دی جتیاں دے تھلے، اے اکھیاں اے پلکاں بچھاون ثواب، اے اکھیاں اے پلکاں بچھاون ثواب، صحابہ دی عزت تے ناموس خاطر، صحابہ دی عزت تے ناموس خاطر، اے محفل اے جل سے کرامن ثواب، اے محفل اے جل سے کرامن ثواب۔ آخری جملہ پڑھن لگا ماں، پتہ لگ جانا ہے صحابہ دے دیوانے بیٹھے نے، توجہ کرے آجے۔ شریعت دے اندر نہیں چپ دا روزہ، شریعت دے اندر نہیں چپ دا روزہ، سیال کوٹیوں محبت دا اظہار کرنا جے محبت دا، شریعت دے اندر نہیں چپ دا روزہ، صحابہ دے نعرے لگامن ثواب، نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، شان اہل بیت، حضرت مولانا قاری الیاس مدنی صاحب۔ شریعت دے اندر نہیں چپ دا روزہ، شریعت دے اندر نہیں چپ دا روزہ، صحابہ دے نعرے لگامن ثواب، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔